بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها المزمل قم الليل إلا قليلا قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه. نہیں پہنچ سکے نہیں تسی اتھے تک، پھر میں ہی پہنچ جانا کدھرے پچھلے زمانے آجے کہ جدو قرآن پڑھیا جا رہا ہوں سی او زد علیہ او زد علیہ. لے دسو ہیں جی او والے زمانے او چلے گئے بارڈروں پار کدھرے، چھوٹے چھوٹے بچے جتھے بھی گئے ہیں ڈیریاں تے ٹاریاں تے شہراں پنڈاں چ ملکاں در ملک ٹرے پھرنے ہیں. اللہ دے فضل نال ماشاءاللہ قاری اجاز صاحب دے شاگرداں طرح ہیں جی توتے نے توتے قرآن پاک اے ناظرہ پڑھنے والے بچے بھی صحیح پڑھ دے نے اللہ دی توفیق نال. ہیں جی ایبٹ آبادیاں ماشاءاللہ اتھے بھی تو ہم پہ ہی کھڑی ہے، پہاڑاں چ بھی جگہ جگہ تے قاری سرفراز خان صاحب ہیں جی فاروقی انہاں دے نال ماشاءاللہ پروگرام انہاں دی مسجد اندر آسے پاسے چل سو چل ہیں جی بڑا برک کر رہے نے. اللہ تعالیٰ انہاں دی محنت نو قبول و منظور فرمائے. ہون چھوٹے چھوٹے بچے بھی قرآن پاک صحیح پڑھ دے نے. ہیں جی اللہ اکبر. میرے پیارے بھائیو ایک سٹیج اتے قرآن پاک دے صحیح پڑھنے دا کریڈٹ اگر کسی ہستی نو جاندہ ہے، میرے استاذی المکرم خطیب ایشیا و یورپ خطیب عالم اسلام حضرت مولانا قاری عبدالحفیظ صاحب فیصلہ آبادی نو کیوں جی منو گے پہلے سارے اسی میں بھی او والا ہی تھا ہیں جی مینوں بھی نہیں آندا سی. استادہ نے قرآن پڑھن دا ول سکھایا ہے. اسے واسطے میں عرض کرنا نا کہ او زد علیہ ورتل القرآن ترتیلا. لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر ہو جائے گی تیری مشکل آسان. پڑھا کر لکھنا نہیں آندا کی کریا کر بولدا چل نال نال. لکھنا نہیں آندا کی کریا کر پڑھیا کر. لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر ہو جائے گی تیری مشکل آسان. پڑھا کر. علامہ اقبال نے ویسے 20 مکا دیتیاں. سیال کوٹ دی سرزمین ہی ایسی زرخیز ہے جن نے 2 علامے پیدا کیتے، ایک علامہ اقبال دوسرے علامہ احسان. کلا کلا بھاری کروڑوں انسان. اللہ اکبر اللہ. علامہ اقبال نے تے مینوں تانوں اپنی جان کیا ہے. فرماندے نے لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر ہو جائے گی تیری مشکل آسان. پڑھا کر پڑھنے کے لیے اگر تجھے کچھ نہ ملے تو
چہروں پہ لکھے درد کے عنوان پڑھا کر، لا ریب تیری روح کو تسکین ملے گی، تو قرب کے لمحات میں قرآن پڑھا کر، آ جائے گا تجھے اقبال جینے کا کرینہ، تو سرور کونین کے فرمان پڑھا کر۔ وقال اللہ تبارک وتعالی فی مقام آخر، یا اہل الکتاب قد جاءکم رسولنا يبين لكم على فترة من الرسل أن تقولوا ما جاءنا من بشير ولا نذير فقد بشیر ونذیر۔ حضور آئے تو چمکی فکر انسانی کی تعبیریں، امن پور والےو اللہ دے فضل نال توفیقاں اللہ نے توانو دے چھڑیاں کہ ربیع الاول دا شروع کیوں جی سبحان اللہ پتہ چل جائے ابتدا دے اندر ہی کہ میرے نبی نو منن والے کون، میرے نبی دیاں عظمتاں بیان کرنے والے کون، سیرت نبی ختم نبوت دے فریرے نو بلند کرنے والے کون۔ جی میں عرض کر رہا حضور آئے تو چمکی فکر انسانی کی تعبیریں، حضور آئے تو ٹوٹی جبر و محکومی کی زنجیریں، جمے ذہنوں کا زنگ اترا بجھے چہروں پہ نور آیا، حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا، تہذیب آئی تمدن آیا۔ اے بینڈے ذرا کٹ ٹیکن سمجھ آئی نا، جڑے نہیں بول دو نہیں تو انہوں ہی تے میں کہا ذرا لیول ہولی رکھو سلو ذرا، ہاں جی والیوم ذرا تھوڑا جا کٹا دیو نا تسی اپنا، اللہ اکبر۔ جی میں عرض کر رہا تہذیب آئی تمدن آیا، امن آیا قرار آیا، حضور آئے تو عالم پہ بہار آئی نکھار آیا، یتیموں اور فقیروں کو پناہیں مل گئیں آخر، حضور آئے تو ذروں کو نگاہیں مل گئیں آخر، اخوت اور مساوات و محبت کا نظام آیا، آقا جی دے تشریف لے آنے نال نہ دہشت گردی آئی، نہ توتی آئی، نہ باجا آیا، نہ ڈھول آیا، نہ نچار آیا،
آقا دی تشریف لے آئے حضور دے تشریف لے آنے نال تہذیب آئی تمدن آیا امن آیا قرار آیا حضور آئے تو عالم پہ بہار آئی نکھار آیا اخوت اور مساوات محبت کا پیغام آیا ہاں جی میرے نبی جدی تشریف لے آنے نال نفرتاں مٹ گئیاں محبتاں پھیل گئیاں آقا جی کس کام واسطے آئے نفرتوں کو مٹانے کے لیے محبتوں کو پھیلانے کے لیے جی امن پور والے آقا جی تشریف لائے امن کو پھیلانے کے لیے ہاں یہ جی پیغام مصطفیٰ اللہ اکبر اللہ اللہ میرے پیارے نبی دا تشریف لے آنا اسے واسطے میں عرض کیتا ہے نا کہ اخوت اور مساوات محبت کا نظام آیا حضور آئے تو یہ توقیر ہستی کا مقام آیا اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم میرے نبی دے تشریف لے آنے نال بہاراں چھا گئیاں امن ہی امن روئے زمین تے چھا گیا میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا اتنا پیارا مقام ہے حضرت ادھر ویکھنا نال لگ دیں اگلی بات کہنا کہ کہا ہے کس نے حبیب خدا نہ کہو کہا کہ کس نے سردار انبیاء نہ کہو یہی فلسفہ ہے قل انما انا بشر خدا کے بعد سبھی کچھ کہو خدا نہ کہو خدا سے تو کم ہے اور سب سے زیادہ خدا سے تو کم ہے اور سب سے زیادہ دو عالم سے اعلیٰ ہمارے محمد صلی اللہ علیہ وسلم اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد و ثنا اللہ جل جلالہ واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن عادا یعنی دشمنوں کے بھی محسن دشمنوں کے بھی محسن پتھر مارنے والوں کو دعائیں دینے والے اجے بھی ترجمہ نہیں سمجھ آیا پھر میں نے آج تیری زبان اچھی سمجھانا پینا ہے سارا آواز ساری آیتاں دے ترجمے تے حدیثاں دے اے دیکھا جی میرے نبی صلی اللہ علیہ وسلم دشمنوں کے بھی محسن پتھر مارنے والوں کو دعائیں دینے والے سبحان اللہ سبحان اللہ ایویں نہیں کسی اللہ والے نے لکھیا ہے
اے دیکھا جی ذرا غور نال بات اگلی جڑی سننی ہے نا، ایک جان پیدا ہو گئی، جان، اللہ اکبر، اتنی پیاری۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم ہیں جی، جڑا تند روی دا ترشی دا جواب آپ محبت پیار نال دینے والے، آپ نے فرمایا، ادھر دیکھو، اپنے عمل تو ثابت کی تھا، میں پھر اتھے آکھیا کچھ خلق نے کیا، کچھ پیار نے کیا، مسخر سارے جان کو شاہ ابرار نے کیا، سکیم میں اس طرف سرکار کو ایزا دینے کی ہوتی تھی، چشمان رحمت ادھر عاصیوں کے غم میں روتی تھی، ارادے تھے یہ اس طرف محمد کو مٹا ڈالیں، اور ارادہ تھا یہ اس طرف کہ دنیا کو دوزخ سے بچا ڈالیں۔ پھر اس واسطے عرض کرنا چاہ رہے ہیں، کھا کے اغیار سے پتھر وہ دعا دیتے ہیں، کھا کے اغیار سے پتھر وہ دعا دیتے ہیں، اور رحمت عام کا پیغام سنا دیتے ہیں۔ ذکر سرکار چلے جب بھی جہان دل میں، فکر و احساس میں نئی شمع جلا دیتے ہیں، ان کے تذکار کی خوشبو سے مہکتا ہے جہاں، جلتے لمحوں کو جو گلزار بنا دیتے ہیں۔ یہ ترجمہ جے محسن اعدادا، کہ دشمنوں کے بھی محسن، پتھر مارنے والوں کو دعائیں دینے والے، امام اعظم، پیغمبر اعظم، پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم واسطے میرے پیارے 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 دوستو، بزرگوں، بھائیوں، معززین کرام، ذی وقار علماء کرام، اور ساڑھے ماشاءاللہ ملک دی جن جان اور پہچان میرے پیارے مفتی جناب الطاف الرحمن جوہر صاحب حافظہ اللہ تعالی، اور دیگر جتنے بھی علماء، حفاظ کرام، قرہ حضرات، اور تسی سارے دے سارے اس جلسے دی انتظامیہ سمیت میرے جناب محترم المقام فوجی سفیر صاحب اور انہ دے رفاقہ، ہاں جی، مبشر حسن صاحب، میرے قاری اجاز صاحب، انہ دیگر جتنے بھی جنہ دے سانو نام نہیں آندے، ماشاءاللہ انہ نے محنت فرمائی آج دے پروگرام دے اندر، جن لوگاں نے بے شک حاضری دے اعتبار نال حصہ پایا، دامے ترمے سخنے اللہ سونا اس پروگرام نو اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ اللہ اکبر اللہ۔ جی میرے پیارے بھائی، حضرت دی سیرت بھی لاجواب، صورت بھی لاجواب، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم، ادھر ویکھ دیاں چلا جانا، میرے پیارے نبی دی حدیث مبارک طبرانی اور حاکم دی، جناب دو کتاباں دی حدیثاں دے، دو کتاباں دے اندر حدیث موجود ہے، اور بخاری اور مسلم دیاں شرطاں تے پوری اترنے والی، سند
سند دے اعتبار نال صحیح ترین روایت ہے پیارے نبی صلی اللہ علیہ وسلم آپ فرماتے نے ادھر ویکھیا جدرا میرے نبی جنت دے بالا خانیاں دا تذکرہ فرما رہے نے آپ فرماتے نے جنت دے اندر اللہ نے ایہو جے بالا خانے تیار کر رکھے نے جنہ دا اندر دا حصہ باہروں باہر دا حصہ اندروں نظر آ رہا ہوئے گا حضرت ابو مالک اشعری رضی اللہ تعالیٰ عنہ قریب بیٹھے ہوئے عرض کر دیں قال لمن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے اللہ دے رسول کس خوش نصیب واسطے اللہ دے پیارے نبی فرمایا قال یا لمن اطاب الکلام واطعم الطعام وبات قائما والناس نيام فرمایا او بندہ جڑا مٹھیاں مٹھیاں بولیاں بولدائے اخلاق بھری ہوئی گفتگو کردائے اخلاق تو گری ہوئی گفتگو نہیں کردا بلکہ اخلاق بھری ہوئی گفتگو کردائے اخلاق بمعنی عادات بندے دیاں عادتاں چنگیاں ہون انہوں چنگا اخلاق بولیا جاندہ ہے صرف منہ دے بولانو ہی اخلاق نہیں بولیا جاندہ سونیاں میرے کول دلائل موجود نے میرے پیارے نبی دی خدمت اندر میرے نبی صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ میری اور تیری امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ آواز آوے زور نہ رضی اللہ تعالی عنہا امی دا ناویت جناب رضی اللہ تعالیٰ عنہ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ کول پیارے نبی دے دنیا تو تشریف لے جانے دے بعد حاضر ہوئے عرض کر دینے امی پیارے آقا دا اخلاق کی سی اخلاق کیسا سی امی فرما دیا نے کیا تسی قرآن نہیں پڑھیا کہنے لگے امی جان قرآن تے پڑھے ہے امی نے فرمایا سی کانا خلقہ القرآن پیارے نبی دا سارا اخلاق اے پورے دا پورا قرآن ہے اگر اینا دو گتیاں دے درمیان مجلد قرآن پاک ویکھنا ہوئے تے اے ویکھ لو جڑا صفحات تے لکھیا ہویا اگر عملی طور تے پورا قرآن دیکھنا ہوئے کسی نے مکہ تے مدینے دیاں گلیاں پیارے آقا آمنہ دے لال نو چل دیں پھر دیں ویکھ لوے اخلاق مصطفیٰ دا صلی اللہ علیہ وسلم اتنا پیارا اللہ اکبر اللہ اللہ اس واسطے میں عرض کرانگا چنگیاں عادتاں اخلاق بمعنی عادات اخلاق بمعنی عادات چنگیاں عادتاں ہونیاں چاہیے ہیں کیوں جی اے جے مانا اللہ دے نبی نے فرمایا دوسرا او بندہ ہے جڑا وَأَطْعَمَ الطَّعَامَ لوگاں نو کھانا کھلاندا ہے جڑا اس جنت دے بالا خانے دا مالک بنے گا نا جڑا آپ نے تذکرہ فرمایا جی تیسرا وہ بندہ ہے وَبَاتَ قَائِمًا وَالنَّاسُ نِيَامٌ فرمایا قیام اندر کھڑے ہو کے رات گزاردا ہے جو لوگ ستے ہوئے ہوندے لوگ سو جاندے نے اس ویلے اللہ دے سامنے ہاتھ بن کے کھڑا ہو جاندہ ہے
تے قیام اندر رات گزاردا ہے اس بندے واسطے جنت دے بالا خانے میرے پیارے ویرو غور تے فرماندیاں چلا جانا میرے نبی دا اپنا کردار کتنا اعلیٰ تے کتنا اونچا تے کتنا سچا ہے میرے نبی دی سیرت بے مثال ہے میرے نبی دی صورت بھی بے مثال ہے میرے نبی دا شان اعلیٰ مقام اعلیٰ میرے نبی دا نام اعلیٰ میرے نبی دا کام اعلیٰ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم ختم الرسل بن کے آئے ادھر ویکھنا میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیارے نبی حضور صلی اللہ علیہ وسلم دا پہلا نکاح سیدہ خدیجہ الکبریٰ نال ہویا میرے نبی نکاح تو بعد اجلا عروسی دے اندر داخل ہوئے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم سب تو پہلی بات کر دینے آپ فرماتے ہیں خدیجہ شاید میرا تیرا نبھا نہ ہو سکے حضرت خدیجہ تڑپ گئیاں عرض کر دیاں میں قربان جاواں محبوبہ تواڈے سونے نہ تو انج کیویں آکھ گئے ہو میں تے تانوں رب کول منگ منگ کر کے لے آئے انج کیویں فرما گئے ہو اللہ دے نبی فرما دے خدیجہ تو ایسرا عرب ملکۃ العرب تیرے کول کروڑوں دنما دینارا دا مال ہے میں نہ میرے کول مال ہوئے میں شام نہ پون دیواں غریباں تے مسکیناں محتاجاں نو ونڈ دیواں میرا دل کرے خرچ کرن دا میں خرچ کرن لگا تیرا دل نہ کرے میری تیری آن بن کھو جائے گی نبھا نہیں ہو سکے گا حضرت خدیجہ عرض کر دیاں سونے میں عرض کر رہی ساں قربان جاواں تواڈے سونے نہ تو میں تے اس گھر دی دہلیز اندر تیری بات وچ رکھیا سی پہلے اپنی اللہ نال وعدہ کر لیا سی اللہ اے مال میرا نہیں ہے اے مال تیرے محمد دا ہے جتھے چاون خرچ کرن مینوں کوئی اعتراض نہیں ہوئے گا میرے نبی فکر معیشت تو آزاد ہو گئے نکاح تو بعد اللہ دے نبی قوم دے غم دے اندر متفکر رہنے لگ گئے گوشہ نشینی اختیار کرنے لگ گئے سیدہ خدیجہ نال ستو بل دے دیاں جناب نال پانی دا مشکیزہ بھر کر کے دے دے دیاں کھجوراں تھیلی چپا کے دے دے دیاں چنے بن کر کے نال تھما دے دیاں اللہ دے پیارے نبی جی کئی روز تک غار ہرا وچ اللہ دی عبادت اندر مشغول اور مصروف رہنے لگ گئے میرے نبی دی عمر مبارک 40 سالاں دی ہوئی ادھروں اللہ دی رحمت جوش اندر آئی جی جدو دنیا دوالی جائے جڑی زمین مردہ ہو جائے اللہ دی رحمت جوش اندر آوے تے رحمتاں دیاں بارشاں وسدیاں نے اللہ زمین نو زندگی دے دیندا ہے جدو دلاں دی زمین شرک دے گھٹا ٹوپ اندھیریاں دے اندر غرق ہوندی جاری ہوئے اللہ دی رحمت جوش اندر آوے اللہ اپنا نبی مبعوث فرماندا ہے اللہ کریم نے فرمایا جبریل جی رب جلیل جا جلدی نال جا میرا محبوب قوم دے غم وچ روندا پیا اے غاراں دے اندر جا کے ختم الرسل دا تاج پہنا دے حضرت جبریل آئے میرے نبی صلی اللہ علیہ وسلم نو ایویں سینے نال لگایا حضرت نو کھڑ دینے تے نالے کہنے اقرا یا محمد سونیوں پڑھو تے صحیح مانا بقاری میں پڑھیا ہویا نہیں اے مانا نہیں بندا جڑا اکثر کیتا جاندا ہے اکثر اسی کرنے ہیں میں پڑھیا ہویا نہیں نا میں کسی انسان سے پڑھا ہوا نہیں ہوں اے مانا بندا ہے کسی انسان کو نہیں پڑھیا المی دا مانا ان پڑھ نہ کریا کر پیارے نبی آن پڑھ سن الامی دا مانا نا الامی دا مانا بنے گا قاری سجاد الرحمن صاحب جی الامی دا مانا یہ بنے گا کہ یعنی کسی انسان کو لو نہ پڑھیا ہویا گل یہ بھی بڑی تفصیل طلب ہے اور لمبی نہ ہو جائے ورنہ میرے نبی پڑھے بہت زیادہ سن لیکن کسی انسان کو لو نہیں عرش والے رحمان کو لو
براہ راست اللہ نے پڑھایا. جی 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 ادھر ویکھنا ہے تے دلیلاں موجود نے. میرے نبی صلی اللہ علیہ وسلم نو ایویں جبریل نے کھٹیا حتی بلغ من الجہدا, گھٹیا تے چنگی طرح گھٹیا. میرے نبی نو دوسری مرتبہ ہی پہلے طرح کہندے نے پڑھو سونےو. اللہ دے نبی نے پہلے والا جواب ہی عرض کی. میرے نبی نے پہلے والا جواب ہاں جی وہ کوئی دہرا دیتا ہے, رپیٹ کر دیتا ہے. تیسری مرتبہ جبریل میرے نبی نو گھٹ دے لے حتی بلغ من الجہدا, گھٹیا تے چنگی طرح گھٹیا. میرے نبی نو چھڈیا تے اللہ دے نبی نے پڑھنا شروع فرمایا. اقرأ بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرأ وربك الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم يعلم. جدو تک جبریل نو میرے نبی صلی اللہ علیہ وسلم جناب ویکھ دے رہے کہ جبریل کڑ دے رہے میرے پیارے پیغمبر نو, جناب دبان دے رہے پڑھنے داغ دے رہے نہیں پڑھیا. جبریل نے جدو چھڑیا تے میرے نبی نے کیوں پڑھنا شروع فرمایا. ادا جواب ہر مسلک اہل حدیث یعنی ہر مسلک اہل حدیث دا جناب کوئی بندہ جواب کول رکھدا ہی نہیں. کسے ہر مسلک کول جواب کوئی نہیں. مسلک کے حق اہل حدیث دا بچہ اللہ دے فضل نال یہ جواب دے گا. لوگو جدو تک جبریل پڑھاؤں دے رہے اللہ دسنا چاہتے رہے کل نو کوئی مرزا غلام احمد قادیانی نو اس دجال نو نبی منن والا انجن آکھدا رہے جی تہاڈا نبی بھی کسے دا پڑھایا پڑھیا, ساڈے نبی کسے کولوں پڑھ لیا تے تاں کی ہویا. اللہ فرمایا نہیں نہیں نہیں, جدو تک جبریل پڑھوندا رہا میرے نبی نے نہیں پڑھیا جے. ادوں پڑھیا جدوں میں رب نے پڑھایا. اے ختم نبوت جی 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 او دو پڑھیا جدو رب نے پڑھایا. میرے نبی صلی اللہ علیہ وسلم پڑھی جا رہے نے. اے دے بعد میرے نبی پریشان گھبرائے. پہلی وہی تو فارغ ہو کے میرے نبی تشریف لے آئے. آندے آئی آپ پریشانی دے عالم اندر آپ نو پتہ ہی نہیں کون آکھدا ہے اقرا, کون گھٹدا ہے کون دبوچدا پیا, سمجھ ہی نہیں آئی. اللہ دے پیارے نبی پریشانی دے عالم اندر آ کے کہندے نے خدیجہ زملونی خدیجہ میرے تے کمبل پوا میرے تے چادر اڑا. دوسریاں حدیثاں دے اندر بخاری شریف اندر کوئی الفاظ زملونی, دوسریاں کتاباں اندر کتب حدیث اندر یہ بھی الفاظ موجود نے دسترونی خدیجہ میرے تے چادر اڑا. خشیت علی نفسی, میں نو اپنی جان دا خطرہ لائق ہو گیا ہے, میں نو کچھ ہو چلے آئی. سیدہ خدیجہ نالے تسلیاں دیتی جا رہی نے, نالے چادر اڑا دیا پہیاں نے. توجہ میرے وال ادھر ویکھ جوان ادھر ویکھنا, نالے تے چادر اڑا رہی نے, نالے تسلیاں دیندیاں نے, نالے کہندی انک لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق کلا واللہ ما یخزیک اللہ ابدا. سونے لوگاں نال صلہ رحمیاں فرمانے والے, یتیماں دے سراں تے دست شفقت پھیرنے والے, مہماناں دیاں مہمان نوازیاں فرمانے والے, حق بات تے ڈٹ جانے والے سیدہ خدیجہ الکبریٰ آکھدیاں نے. بلکہ میں تے بخاری پڑھ رہا سا یہ تے لفظ اتھوں ہی شروع ہوندے پے نے. انہاں کلمیاں تو جملیاں تو پہلے انک لتصل الرحم تو پہلے خدیجہ تے گل قسمہ تو چک دیاں نے, الفاظ پہلے موجود نے. کہندیاں نے کلا واللہ کلا
واللہ ما یخزیک اللہ ابدا، اللہ دی قسم اللہ انج دے بندیاں نو ہرگز ہرگز ضائع نہیں فرمایا کر دے۔ اللہ اکبر۔ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم ادھر ویکھنا توجہ فرمانا، میرے پیارے نبی نو چادر اڑا دیتی گئی، تسلیاں دے دیتیاں گئیاں، لاڈیاں لڈا دیتیاں گئیاں۔ کیوں جی میری تواڈی زبان ہے نا، ساڈی زبان اندر بالکل ہی اللہ جملیاں دا ترجمہ بنے گا نا، جدو بیوی بندے نو ایسی نیک مل جائے جیڑی بندہ تھکیا ماندہ ہویا باہروں آوے لڑیا بولیا ہویا انہوں تسلیاں دین والی، لاڈیاں لڑان والی، دلاسے دین والی غم خار بیوی مل جاوے تے نیندراں میں گوڑیاں آ جایا کر دیاں نے۔ اللہ دے نبی نو تھاپڑیاں دے دیتیاں گئیاں، تھپکیاں دے دیتیاں گئیاں، تسلیاں دے دیتیاں گئیاں۔ میرے نبی دے اوصاف بیان فرما دیتے گئے، حضور دے حوصلے بندھا دیتے گئے، میرے نبی نو دلاسے دے دیتے گئے، اللہ دے نبی نو چادر اڑا دیتی گئی تے نبی سونے لمبی تے گہری تے گوڑی نیند سو گئے۔ میرے نبی ستے ہوئے نے تے عرشاں والے فرمایا ہے جبریل جا جلدی نال جا میرے نبی نو قرآن سنا دے۔ حضرت جبریل آئے، یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر وَرَبَّكَ فَكَبِّرْ۔ سبحان اللہ۔ اے چادر اوڑھنے والے پیغمبر میرے محبوب کھڑے ہو جائیے، لوگوں کو جہنم کی آگ سے ڈرائیے، وَرَبَّكَ فَكَبِّرْ، اللہ کی کبریائی بیان فرمائیے۔ میرے نبی اٹھ کر کے کھڑے ہو گئے، اللہ دا حکم سنے آنا، اس حکم تو بعد میرے نبی اٹھے، پھر ساری زندگی اٹھے ہی رہے۔ اس حکم تو بعد آپ کمر بستہ ہو گئے، دیر رات ایک کر دیتا، اللہ دی توحید بیان کرنے واسطے، دین دی سر بلندی واسطے، اشاعت واسطے میرے نبی دن رات ایک کر دیتا ہے۔ اللہ نے اپنے پیارے محبوب دے شوق نو ویکھیا، میرے نبی دے جذبے تے ولولے نو ویکھیا، عقیدت نو ویکھیا، عرشاں والے کو ہور حکم ارشاد فرمایا ہے۔ اللہ نے فرمایا سونیاں ادھر ویکھ توجہ فرمانا، اللہ فرما دے نے میرے محبوب فَإِذَا فَرَغْتَ فَانصَبْ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب۔ سونے جدو فارغ ہویا کرو نماز تو، فرض نماز تو، جدو فارغ ہو جایا کرو تبلیغ تو، جدو فارغ ہو جایا کرو جہاد تو، پھر اپنے رب دی اتنی عبادت کریا کرو کہ اپنے آپ نو تھکا دیا کرو۔ فن سب تھکا دیو سونے، انی عبادت کرو۔ بس اس حکم تو بعد میرے نبی نے مصلی مل لیا، حکم آیا نا، میرے نبی تھوڑی دیر آرام کرنے دے بعد اٹھ کے کھڑے ہو جاندے۔ امی فرما دیاں نے میری تیری امی عائشہ صدیقہ نہیں گل بڑی طیبہ طاہرہ رضی اللہ خطیب ایشیا دا ٹچ تے تھے دینا ہی پینا، پھر امی دا نا آیا پھر میں کیوں نہ آکھا نہیں جے بول دے اچھی عظمت ہے امی عائشہ دی، اچھی عظمت ہے امی عائشہ دی، جڑی ہر مومن دی ماں دسے، صدیقہ مطہرہ منورہ دسے، صدیقہ مطہرہ منورہ دسے، حبیب خدا دسے، اچھی عظمت ہے امی عائشہ دی، جڑی ہر مومن دی ماں دسے، اچھی
اچھی عظمت ہے امی شادی یا لکا یا محمد پیغام آیا امی شاد رب دا سلام آیا یا لکا یا محمد. سارے ترجمہ نہیں سمجھ پائے چہرے سے لکھا جاندہ ہے حضرت سارا کو جی خطیب نو پتہ لگ جاندہ ہے نا. ادھر ویکھو بخاری شریف دی حدیث ہے اللہ دے پیارے نبی فرما دینے عائشہ اس وقت تیرا میرے نال اجے نکاح نہیں ہویا سی. جبریل اکثر حریر دے پردے دے اندر ریشمی غلاف دے اندر جنتی غلاف دے اندر جنتی حریر دے ریشم دے پردے دے اندر ایک شکل و صورت لپیٹ کے لے آیا کر دے سن ایویں میرے سامنے لے آ کے کھول دے سن تے نالے کہنے یا لکا یا محمد سونے اونج تے ساریاں بیویاں تو آڈے واسطے بنائیاں مگر عائشہ دی تخلیق تو آڈے واسطے عائشہ دا گلکارہ تو آڈے واسطے عائشہ نو پیدا ہی تو آڈے واسطے کیتا گیا میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم. ہن گل سمجھ آئے گی یا لکا یا محمد پیغام آیا یا لکا یا محمد پیغام آیا امی عائشہ تے رب دا سلام آیا. تطہیر دی چادر دی جگمگ تطہیر دی چادر دی جگمگ پوری دنیا تے روشن زیاد سے اچھی عظمت ہے امی عائشہ دی. سورت نور دی جدویں تلاوت ہوئے امی عائشہ دی روشن صداقت ہوئے. جی جی زندہ باد. تسی سارے زندہ باد. جی جی زندہ باد دا مطلب یہ ہے نا کہ اللہ لمبی زندگی کرے اللہ عمر لمبی کرے تھے جی زندہ باد دا معنی ہمیشہ روے تے پھر اللہ کلہ ہی زندہ باد نہ کاری یقوب تے نہ تسی ایسی. ٹھیک ہے بھائی. جی جی میرے پیارے ویر پھر میں آکے عرض کیتی ہے نا سورت نور دی جدویں تلاوت ہوئے جدویں ہون بھی ہو جائے. اللہ اکبر اللہ. ادھر ویکھنا میرے تیرے پیارے محبوب نبی آمنہ دلال عرب دے در یتیم تے شیمہ دے ویر جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ میری تیری امی تے ظالمہ بہتان لا چھڑے الزام تراشی کر چھڑیے عرشہ والے آپ وکیل صفائی بن کے اللہ کریم نے فرمایا الذين يرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا في الدنيا والآخرہ. یہ آیت میں پھر بات اندر پڑھاں گا. پہلے اللہ کریم نے فرمایا میرے محبوب وَلَوْلَا إِذْ سَمِعْتُمُوهُ قُلْتُمْ مَا يَكُونُ لَنَا أَن نَتَكَلَّمَ بِهَذَا سبحانك هذا بهتان عظیم. اللہ فرمایا میرے محبوب جدو ایک گل سنی سی انج کیوں نہیں آگ دیتا اللہ تیری خدائی جمیں عیبان تے شریکان دے تصور کو لپا کے اسی طرح عائشہ دی اولیائی پا کے یہ سبحانکا دی تشبیہ دائے معنی بندہ ہے سبحانکا ہذا بہتان عظیم. عظیم. اور اللہ نے وکیل صفائی نے جرا کی دیئے وکیل صفائی جو آپ بن گئے اللہ سونا اللہ فرما دینے ان اللہ
الذين يرمون المحصنات الغافلات المؤمنات لعنو جڑے نیک عورتاں پاک دامنا عورتاں واسطے عورتاں دے اتے جناب الزام تھرنے دی جسارت کر دے رہے جنہ واسطے برائی دے تصور بھی انہاں دا بھی شیبہ نہیں آ سکدا شک کیتا نہیں جا سکدا اتنیاں غافل یعنی برائی دے ارادیاں تو غافل رہنے والیاں اگر انہاں تے جڑے لوگ الزام تھرنے دی جسارت کر دے رہے نا اللہ کریم نے فرمایا لعنو فی الدنیا والآخرہ اور دنیا تے بھی لعنت آخرت اندر بھی لعنت وَلَهُمْ عَذَابٌ عَظِيمٌ انہاں تے آخرت اندر دردناک قسم دا عذاب ہے نا اللہ سونے نے مزید گل ارشاد فرمائی میں تھوڑی جی بات ایتھے کرانگا ایک دن میری اور تیری امی صدیقہ حضرت عائشہ دی خدمت اندر سیدہ فاطمہ حاضر ہو کے عرض کر دیا نے کول جو بیٹھیاں ہویاں گلاں شروع نے کہندیاں نے امی امی سبحان اللہ ماں عمر وچ چھوٹی تے تھی عمر وچ وڈی تھی وڈی فاطمہ سیدہ عائشہ چھوٹیاں لیکن رشتیاں دے تقدس نو قائم ہی رہنا چاہیے کیوں جی انہوں بہار رکھنا چاہیے پاویں پتیجا وڈی عمر دا ہوئے جناب پتیجا وڈی عمر دا ہوئے چاچا چھوٹی عمر دا بھی کیوں نہ ہوئے رشتے ہو جاندے نے لیکن پھر بھی وڈی عمر والا بھتیجا چاچو جی کہے گا کیوں جی او چاچا نہیں کہے گا چاچو جی کہے گا کیوں جی رشتیاں دے تقدس ایویں ہی قائم رہنے چاہیے دینے سیدہ فاطمہ طیبہ طاہرہ زہرا ہاں جی سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دیا نے امی شان تے اللہ نے میرا بنایا ہے کیوں جو میں محمدی تھی حضرت عائشہ فرما دیا نے بیٹی قانون ضابطہ جڑا قرآن نے بیان فرمایا ہے او میں دس دینی فیصلہ آپ کر لویں سیدہ عائشہ پڑھ دیا نے اللہ فرمایا ہے الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مبرؤون مما يقولون لهم مغفرة ورزق کریم فرمایا قیامت والا دن ہوئے گا نیک عورتاں اپنے نیک خامدان دے نال نیک شوہراں دے نال جنت وچ جاریاں ہون گیاں بیٹی جنت وچ جاندیاں ہویاں تیرا ہاتھ علی دے ہاتھ اندر ہوئے گا میرا ہاتھ تیرے ابے محمد دے ہاتھ اندر صلی اللہ علیہ وسلم جی میں عرض کر رہا سا امی عائشہ فرما دیا نے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم ایک ویری رات عشاء دی نماز تو بعد تھوڑی دیر آرام فرمایا میرے نبی اٹھ کر کے کھڑے ہوئے وضو فرمایا تے مصلی تے قیام فرمایا قیام کرنوا تے کھڑے ہو گئے اللہ دے پیارے نبی اتنا لمبا قیام فرمایا میں سو گئی پھر اٹھی پھر ستی تے پھر جاگی اللہ دے نبی قیام ہی فرمائی جا رہے نے یہ میرے نبی نے رکوع کیتا تے لمبا رکوع میں بار بار ستی تے بار بار جاگی اللہ دے نبی رکوع اندر ہی جھکے ہوئے یہ میرے نبی سجدہ کیتا تے ایڈا
لمبا سجدہ میں بار بار ستی تے بار بار جاگی جدوں بھی بیدار ہو کے ویکھیا اللہ دے نبی سجدے چ سانو لمیاں فرمائے ہوئے حضرت دے سینے وچوں انج رونے دی آواز آ رہی ہے جویں ہانڈی چولہے تے کھول رہی ہوندی ہے امی عائشہ میرے نبی صلی اللہ علیہ وسلم بنے ویکھ رہی ہیں اتنے تائیں جبریل آ گئے آ کے کہندے نے سونےو اللہ نے فرمایا ہے میرے نبی نو پوچھو کیوں رو رہے نے میرے نبی فرماتے نے جبریل مڑ جا چلا جا کھلن والا چنگی طرح جاندا ہے او دا محبوب کیوں روئی جا رہے ہے حضرت جبریل آسمانہ تو ہو کے واپس موڑ آئے آ کے کہندے نے سونیا پہلے تے اللہ فرمایا سی پوچھو لما تبکی کا یا محمد سونیا کیوں رو رہے ہو اور اللہ فرماندے نے سنرضی کا یا محمد سونے اور رونا بند کر دیو اللہ فرما رہے نے تو آڈا رونا ساڑے کولو جریا نہیں جاندہ اسی تو آڈی امت دے بارے تو انو شرمندیاں نہیں کرانگے ہاں جی اسی جناب تو انو جناب ذرا بھی شرمشار نہیں کرانگے شرمسار نہیں کرانگے تو آڈی اسی انہ دے بارے اندر سے فارش قبول فرما لانگے اللہ فرمائے گا میرے پیارے اللہ فرماندہ ہے سونیاں اسی راضی کر دیاں گے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم امتیو میرے تو آڈے واسطے روندے رہے غاراں دے اندر کدی میرے نبی راتانو میرے نبی روندے رہے او سونے نبی ایڈا درد رکھن والے محبوب دا نام آوے میرے آدھو میرے سونے نبی دے نام تے درود بھیجیا کر صلی اللہ علیہ وسلم عرشاں والے فرمایا میرے محبوب میں تے آکیا سی فَإِذَا فَرَغْتَ فَانْصَبْ اپنے آپ نو تھکا دیو یہ تے نہیں آکھیا سی مکائی دیو یہ تے نہیں آکھیا سی سونے اپنے آپ نو مکائی دیو تھکان دا کیا سی اللہ نے حکم اندر ترمیم فرمایا یا ایوہ المدثر قم فانذر یہ تے حکم نازل ہویا سی یہ دے بعد اللہ فرمایا جڑی میں پہلے آیت پڑھی ہے نار ربط بھی جڑ جائے مضمون اگے چل سکے یا ایوہ المزمل قم اللیل قم قیام تو قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا اللہ فرمایا سونیا رات پوری رات نہیں بیکو پیر سو جاندے نے کی حالت بنا لیے ساری رات کھڑے رہندے ہو رات دا تھوڑا جا حصہ قیام کر لیا کرو تے تھوڑے حصے تے بھی بس نہیں میرے نبی 5-7 گھنٹے ہی نہ سمجھ رہے ہیں یعنی تھوڑا کہہ کے قم اللیل الا قلیلا کہنے تو بعد اگے فرمایا نصفہ ادھی رات او انقص یا او دے تو ہی منہ قلیل ہن گل سمجھ آئی سونے آدھی رات نالوں تھوڑا او دے وچوں بھی تھوڑا جہا قیام فرما لیا کرو سونے وقت تھوڑا لایا کرو ایتاں تھوڑیاں پڑھ لیا کرو مگر وَغَتِّلِ الْقُرْآنَ تَرْتِيلًا ٹھہر کے پڑھیا کرو وقت تھوڑا لا لیا کرو ایتاں تھوڑیاں پڑھ لیا کرو مگر ٹھہر کے مزے لے کے مزے دے کے لطف لے کے لطف دے کے
ਇੱਥੇ ਗੱਲ ਆਈ। ਇਧਰ ਵੇਖਣਾ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਵੀਰ, ਗੱਲਾਂ ਤੇ ਬੜੀਆਂ ਦੂਰ ਚਲੀਆਂ ਜਾ ਰਹੀਆਂ ਨੇ, ਪਰ ਮੈਂ ਥੋੜਾ ਜਿਹਾ ਟੱਚ ਦੇਵਾਂ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਦੀ ਕਿਤਨੀ ਲਾਜਵਾਬ, ਕਿਤਨੀ ਬੇਮਿਸਾਲ ਸੀਰਤ है। मेरे नबी दुनिया ते तशरीफ ले आए, हजरत दा दुनिया ते तशरीफ ले आना भी बेमिसाल, मेरे नबी दा दुनिया तो जाना भी बेमिसाल है। ये मेरे नबी दी वलादत तो लैके मेरे नबी दे विसाल और रहलत तक बात ते लंबी हो जाएगी, लेकिन मैं बयान करने दी जितनी जितों तक पहुंच सकिया मैं थोड़े जे मिनटां च कोशिश करांगा। थोड़े जे मिनट लगणगे, किन्ने क मिनट और 10 मिनट लग जाण और काफी ने? हाँ थक गए हो तुसी? हाँ दसो ना, जेड़े नहीं थके हो हाथ खड़ा करके दसो, जेड़े थके नहीं अजे तक। थक गया? तुसी समझिया कि शायद खतीब एशिया वाली बोली बोलने लगे ने, थल्ले बैठे ने जे डर गए सारे, समझ गए असीं भी तुहानूं समझ गए हैं जी। इस वास्ते प्यार ना अल्लाह अकबर अल्लाह। अच्छा जी मैं अद्धे को घंटे बाद पूछ लवां थके हो कि नहीं, की जवाब दोगे? अच्छा इस तरह मैं 5 तो 7 वेरी अद्धे अद्धे घंटे बाद पूछांगा, 5-7 वेरी अद्धे अद्धे घंटे बाद पूछांगा। जे तुस आख्या सी नहीं थके ते अज मैं वाज करूँ, हाँ वाज करूँ अज मैं, अल्लाह दे फजल अल्लाह। वाह बड़े बड़े खुश ने कि मौलवी कारी होरां नूं बस असी 10 साल बाद बुलाइए ते फिर इन्हां दा बस 10 साल फिर वेले रहणगे, इंतजार करनगे साडे जलसे दा। हाँ जी कदी मैक नहीं मिलिया, कदी स्टेज ते नहीं आए, क्यों जी इहो ही इरादा है ना तुहाडा? हाँ जी इत्थे ही शहीद करना जी, कराना जी, शहादत दा रुतबा दिवाना है। अल्लाह अकबर। ये तो तुहानूं सिर्फ ना तुहाडे ज़ौक नूं जरा बुलंद करन वास्ते, वेखण तुहाडा जायजा लैण वास्ते खिताबत दा हिस्सा हुंदी है, इहो जी बात कोई चलदा चलदा हो जाए। इधर वेखना जरा, मेरे तेरे प्यारे नबी दुनिया ते तशरीफ ले आए 9 रबीउल अव्वल सोमवार वाला दिन, सुबह सुबह दा सुहाना जा मंजर। मेरे नबी जी जनाबे आमना दी गोदी अंदर, मेरे नबी सोने अखां खोलियां, सुबह सवेरे सवेर मुनेरे एक यहूदी गलियां दा चक्कर लगांदा फिरदा है और शोर ही मचाई फिरदा है, कहंदा मैनू दसो अज मुसलमानां दे, हाँ जे कुरैशियां दे घरां दे अंदर को बच्चा पैदा होया कि नहीं? दसण वालियां दस्या है अब्दुल मुत्तलिब नूं अल्लाह ने पोता अता फरमाया है। दौड़िया दौड़िया गया, सरदार अब्दुल मुत्तलिब दा घर बड़ा मशहूर सी, यहूदी दौड़िया दौड़िया जाके दरवाजे ते दस्तक दिंदा है। सरदार जी बाहर आए, कहंदा सरदार जी मैनू पता चलिया अल्लाह ने तुहानू पोता अता फरमाया है। हाँ अंदर जवाब देंदा है, कहंदा विखा सकते हो? कहंदे ने क्यों नहीं? अंदर गए अपने पोते मुहम्मद नू हत्थां ते उठा करके ले आए, सामने ले आके चेहरे तो पल्ला खटाया, भाई यहूदी दे सामने कीता ते बेदा ही रह गया। बेदियां बेदियां टिक टिकी बन लेंदा है, कहंदा सरदार जी नाम की रखोगे? सरदार अब्दुल मुत्तलिब कहंदे ने इस बच्चे दे चेहरे वाल वेखिया इंज लगदा है इहदा नाम ते मुहम्मद होना चाहिदा है। सारा जग दे जिहदियां तारीफां करे उन्होंने की कहंदे ने? मुहम्मद। सारे जग नालों अपने रब दियां जिहड़ा बहुतियां तारीफां करे उन्होंने कहंदे ने अहमद। सुभान अल्लाह। कहंदा है यहूदी कहंदा है नाम ये नवा है, पहले कदी सुनिया नहीं। सरदार अब्दुल मुत्तलिब कहंदे ने यहूदिया सच दसे ना, इहो जिहा चेहरा पहले कदी वेखिया? यहूदी सच बोलने ते मजबूर हो गया। वैसे यहूदी कदी सच बोलदा नहीं, मजबूरी नाल उन्हें कहा जे मैं कहां वेखिया तो फिर है जी लित्र खड़कदे वारी नहीं आनी, गंजा कर देणगे मार मार के दुनिया है। उन्हें मजबूरी बन गई, उन्हें क्या सच पूछते हो ना सरदार जी? इहो जे चेहरे वाला ते सोना कदी पहले नहीं वेखिया। कहंदे ने चेहरा नवा है ते नाम भी नवा है। फिर मैं इत्थे टच दे दियां थोड़ा जा, नाम मुहम्मद लोगों के डा प्यारा, ते जद कोई मुंह अलावे एक लब दूजे लब दे ताई ओ घुट घुट जफियां पावे। ये नहीं एतबार
محمد آکھے تے ازماوے صلی اللہ علیہ وسلم تے صفت نہ کیتی جاوے. یہ میرے نبی دا نام ہاں جی اتنا پیارا نام ہے. ناز شگل وہ شمائیں سبل وہ رہبر کل وہ فقر رسول وہ ہر خوبی شایان محمد صلی اللہ علیہ وسلم. مولانا عبد الرحمن عاجز مالیر کوٹلوی رحمت اللہ علیہ انہاں دی زندگی دے اندر میں اقبال ثانی دا لقب دیتا سی ہاں جی. اور واقعی اودے شک ہی کوئی نہیں. بہت بڑے عالم دین, بہت بڑیاں کتاباں, مصنف کتب کثیرہ ماشاءاللہ تے نظم وچ بھی نثر وچ کتاباں لکھیاں. سب تو زیادہ انہوں نے پڑھیا تے خطیب پاکستان مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ اپنی تقریراں. پھر اللہ نے مینوں موقع ملیا, میرے قریب ہوندے سن, جمعہ میرے کول ہوندا سی. میں کدی نہیں کیا جمعہ میرے کول پڑھن آندے نے نا. میرے جیسے ادنا جے ناچیز طالب علم نو جمعہ پڑھان دا ول دسن آندے سن. کئی باری کہنا ہزاراں دا مجمع لگا ہونا, کہنا حضرت آؤ 10 منٹ جمعے تو بعد. انہوں نے بہ جانا, انہوں دے 10 منٹ کدی لگ جانے, ساڑیاں 10 گھنٹے دیاں تقریراں بن جانیاں. اللہ اتنا بڑا. انہوں نے کتاباں نو پڑھ کے ایسے ایسے لوگ جنہاں نے کدی نماز نہیں پڑھی سی وہ تہجد گزار بن گئے. اللہ دے ولی سن. کیا بات ہے. کہندے کینے ناز شگل وہ شمائیں سبل وہ راہبر کل وہ فخر رسول وہ ہر خوبی شایان محمد صلی اللہ علیہ وسلم. نام اعلیٰ کام بالا سب سے نرالا کملی والا. نام اعلیٰ کام بالا سب سے نرالا کملی والا. دامن حق دامان محمد صلی اللہ علیہ وسلم. خلق میں افضل خلق میں اول. خلق میں خلق تخلیق دے اعتبار نال اول نہیں افضل. کلے کلے جملے قرآن و حدیث دی روشنی اندر کہنے خلق میں افضل. خلق میں اول نہیں, تخلیق اول نہیں, خلق میں او جھوٹی حدیث ہے من گھڑتے. خلق میں اول خلق میں خلق میں افضل خلق میں اول. خلق اول پہلا نمبر ہاں جی. خلق میں افضل خلق میں اول حسن میں اجمل عقل میں اکمل. یہ سیرت یہ شان محمد صلی اللہ علیہ وسلم. ادھر ویکھو نا. نازش اختر چاند سے بہتر مہر سے انور گل سے حسین تر. سارے نو ترجمہ نہیں آندا ویکھیا پتہ لگ گیا نا. چلو مہر سے انور دسو کی معنی. مہرو ماہ چاند اور سورج. ماہ چاند تے مہر سورج. مہرو ماہ سورج اور چاند. سمجھ آگی نا گا. یعنی مہر سے انور یعنی سورج نالوں زیادہ روشن. یعنی ہونتے سمجھ آئی. نازش اختر چاند سے بہتر مہر سے انور گل سے حسین تر حسن رخ تابان محمد صلی اللہ علیہ وسلم. میرے نبی سونے دا نام رکھ دیتا گیا ہے. یہ یہودی پوچھتا ہے, اگلا سوال کرتا ہے, کہندا ہے دا والد فوت ہو چکے ہے یا زندہ ہے. دسیا گیا والد وفات پا چکے نے. ماں دا پوچھیا گیا تے ماں زندہ اور سلامت دسیاں گئیاں. باپ دا نام پوچھتا ہے جناب عبداللہ دسیا گیا ہے. ماں دا نام پوچھیا جناب آمنہ دسیا گیا ہے. اتنے سوال و جواب ہوئے نے. یہودی تے بکھلا گیا. ایدی چیخ نکل گئی. یہودیاں نو میلوں دور غیبانہ طور تے مخاطب کر کے کہندا ہے یا ویل لبنی اسرائیل
او یہودیو بیل تہاڈے تے افسوس قد خرجت النبوہ نبوت تہاڈے چوں نکل گئی قریشی نمبر لے گئے ایک دن نمبر سبحان اللہ نبوت تہاڈے چوں نکل گئی قریشی نمبر امن پوریے نمبر لے گئے اللہ اکبر پنڈی گیپ دے علاقے والے دور دراز تو ملتان خورد اردہ گرد دے علاقے تو تشریف لانے والے آج نمبر لے گئے اللہ دے فضل دے نال الغرض یہودی کہندہ ہے یہودیو ایک دل انج آئے گا اس بچے دی عظمتاں دے فریرے مشرق و مغرب دے کناریاں تک لہرا دیتے جان گے نہ ختم ہون والی نبوت ختم نبوت نہ ختم ہون والی نبوت لیکن اے دے باوجود بھی یہودی نے ڈنڈی ماری یہودی نے اے ڈنڈا جڑا ہے نا ڈنڈا انہوں بکھا دیتا جائے نا اے یہودی ایڈا بوزدل ہوندہ نہ ڈنڈی جو گھرندہ نہ ڈنڈے جو گھرندہ بوزدل نا مرد میدان اللہ نے مسلمان نو بنایا یہودی ڈنڈی مارن تو بعد نہیں آندہ ہاں جی جتھے لکھیا ہے نا مشرق و مغرب دے کنارے آندہ اسے جگہ دے اتے میرے نبی دے آسمانہ پار جان دے ذکر بھی ہو دیاں کتاباں چ موجود نے لیکن وہ گل چھپا گیا جڑی زیادی عظمت والی انہوں لگی نا وہ چھپا گیا میں کہنا مشرق و مغرب کی شمال و جنوب کی اللہ نے 7 آسمانہ پار میرے نبی دی عظمتاں دے فریرے بلند کر چھڑے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی جناب اتنی عظمت اتنی شان تو تک اللہ لے گیا ہے ادھر ویکھو موسیٰ نبی دیاں واریاں کوئے تور تے جانا چاندے نے اللہ نے اتھے بلایا ہے داخل گندے پہنے آسمانہ تو آد آئی فَخْلَعْنَ عَلَيْكَ آواز آئی میرے موسیٰ جوڑے اتار کے آؤ اِنَّكَ بِالْوَادِ الْمُقَدَّسِ طُوَى تسی مقدس وادی اندر موجود ہو اللہ فرما دینے سونے پیارے کلیم پیغمبر لاڈ اپنی جگہ تے لا اپنی جگہ تے لاڈ سمجھ دیو تے لا دا کی معنی قانون عربی انگریزی دا لا دا معنی اچھا لاڈ کی نے فرمایا کلم اللہ موسیٰ تکلیما اے جی لاڈ کیوں جی موسیٰ علیہ السلام نے اللہ نال کلام کیتا کلم اللہ موسیٰ تکلیما اے تے لاڈ ہو گئے کیوں جی لا کیے اللہ فرما دینے سونیاں اس وادی نو قانون وچ ضابطے دے اندر لا دے اندر مقدس بنا چھڑے آئے ہن قانون دی پہلی شک تے عمل ہون لگے آئے اللہ فرما دینے سونیاں اس وادی نو مقدس بنایا ہے یہ دے اندر داخل ہون لگے ہونا فَخْلَعْنَ عَلَيْكَ اللہ فرما دینے جوڑے اتار کے آؤ میں تو اڈے تو پوچھنا نبیاں دے امام نو آمنہ دے لال نو عرب دے در یتیم نو شیمہ دے ویر اور جگاں دے پیر بدر منیر نو جدو اللہ نے 7 آسمانہ پار بلایا ہے پورے قرآن پاک اندر پوری احادیث دے ذخیرے دے اندر بڑے بڑے مجتہد علماء بیٹھے نے محقق علماء الحمدللہ دس سکتے نے بول کے پورے قرآن اور حدیث دے ذخیرے کتے اللہ نے آکھیا کہ فَخْلَعْنَا عَلَيْكَ آسمانہ تے لے جاندے ہوئے ہیں کدھر آکھیں فَخْلَعْنَا عَلَيْكَ محبوب 7 آسمانہ پار آندے پہ ہو تے جوڑے تے اتار کے آؤ کیوں جی نا ایدہ مطلب ایک ہوئی بندہ پہ آئے نا سدھا سادہ مطلب سونے آجا 7 آسمانہ پار آجا سنے جوڑے آجا اللہ دسنا چاندے نے لوگوں 7 زمینہ 7 آسمان 14 طبق میرے محمد دے جوڑیاں دے تھلے میرا محبوب باقی سارے کو لوتے صرف میں خدا کو لو تھلے عظمت مصطفیٰ دی بلے بلے بلے
بلے بلے بلے پھر میں ایتھے نال ہی ٹچ دیواں تے آخر تے گل آ گئی تسی لوگ تھک دے نظر آندے تھک گیا دوسری واری تو ہوں پوچھتا پیا کہ 7-8 واری ہو رہ گیا بدھا ہی جائے گا ایک واری جڑا پوچھ لیا وہ پیچھے وہ نہیں گنتی جانا ٹھیک ہے نا جن واری پوچھ لیا وہ گنتی تو باہر ہے اچھا جی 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 ادھر ویکھو سید کونین دا تے جگ اتے چھا گیا جگاں دا اے پیر پورے جگ نو جگا گیا سیرت تے صورت کمال اس دی جگ وچ ملے نا مثال اس دی پیر ساڈا پتھراں کلمہ پڑھا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا جگاں دا اے پیر پورے جگ نو جگا گیا پہلے میرے پیر تھی شراب جوام جھگڑے لڑائیاں وچ قوم بدنام بلی ہوئی قوم تائیں سدھے راہی پا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا علم نشرح لوکو سینہ پیر دا ود کستوریوں پسینہ پیر دا جڑی جڑی گلی گیا گلی مہکا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا نبیاں دے وچوں اچا اچا شان ملیا اخلاق سونا جس نو قرآن ملیا بتاں دے پجاریاں نو اکو در پا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا مدنی دے جڑے جڑے یار بن گئے جنتاں دے آکے سردار بن گئے جنو جنو پیر میرا سینے نال لا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا مدنی دے لباں تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا ورفعنا لکا ذکرک دے اعزاز سونا پا گیا سید کونین دا تے جگ اتے چھا گیا جگاں دا اے پیر سباں دا اے پیر جگاں دا اے پیر پورے جگ نو جگا گیا پھر میں قرآن دی آیت کیوں نہ پڑھا جدا ترجمہ کر چکے ہیں یا ایوہ النبی واہ واہ جی واہ رنگ بج گیا اللہ دے فضل نال استادہ نے ول سکھاتے سنن دے بھی قرآن پڑھن دا تے انہوں نے سکھ دو لوگاں نو دس ہی دیتا ہے قرآن پاک سنن دے بھی ول سکھا دیتے اگے انج ہوندا سی یہ کہ مولوی اس طرح پہلی گل تو پڑھدا نہیں سی تے جے کوئی سٹے تے آ کے اس طرح دا سکتا کرے انج رکے نا لوگ منہ بنے ویکھن لگ جاندے سن مولوی ہوری اڑ گئے نے اٹک گئے نے ساہ مک گیا ہے یکدم ہی رک گئے نے کیوں جی اچھا جی انج کوئی پڑھدا یا ایوہ النبیو آواز آدھی سبحان اللہ کئی مولوی اجے تک بچارے پیش نو اتھو تک لے جاندے نے ساڑی کاریاں دی اتھے پیش نہیں جاندی ساڑی نہیں پیش جاندی اتھے جت تک پیش نو لے جاندے نے وہی کیتی جائے یہ ہوتا سار نہ مکے جی جی میرے پیارے ویر میں جو ترجمہ کیتا ہے یہ سیدہ یا ایوہ النبی قل لأسوا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الى اللہ بإذنہ وسراجا منیرا جی ادھر ویکھنا جناب دائیاں آئیاں مکے وال ہر دائی نو کوئی نہ کو بچہ مل گیا اما جان حلیمہ سعدیہ دا بیان الرحیق المختوم والے مولانا صفی الرحمن مبارک پوری نے لکھے ہے اما جان کہہ دیا نے ساڑھے کولی کگدی ہوئی لاغر تے کمزور اونٹنی بھی ایک لاغر تے کمزور ہے میں دیر نال پہنچی میرے جان تو پہلے بچہ ہر دائی نو کوئی نہ کوئی مل گیا میرے واسطے بچہ کوئی بچہ ہے جنہوں یتیم محمد بولیا جاندہ ہے میں سوچنی ہاں بچہ تے لبیا کوئی نہیں چلو یتیم نو جھولی پا کے لے جانی ہے یہ خدمتاں کرانگی شاید یہ خدمت دے بدلے اللہ میرے دیں ہی پھیر دے
اللہ تعالیٰ دیاڑے سولے کر دے جی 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 اما جان کہندیاں نے میں گئی جا کے آکھیا آمنہ بہن آمنہ اپنے بچے نو وکھا تے صحیح انہیں وکھایا اما جان حلیمہ سعدیہ کہندیاں نے ویدیاں میں تے بولن تے مجبور ہوگی میں کہ آمنہ نی آمنہ تیرے بچے نو ویکھیاں تے بھکھا ہی لے گئیاں ایڈا سونا بچہ ویکھ دیا بھکھاں لیندیاں نے کہندیاں نے میں چھڈ کے نہیں جانا اپنے شوہر کولو اجازت لے آواں خیمے اندر گئیاں کہندیاں نے میرے سرتاج حارث بچہ ہے تے یتیم مگر یتیم لگدا نہیں ہوتا بڑا کوئی عظیم بنے گا وہ تے بڑا عظمتاں والا تے بھاگاں والا لگدا ہے کیویں آئی ہیں کہندے نہیں کہندیاں نے اجازت لین واسطے کہندے ایڈا ہی عظمتاں والا ایڈا سونا بچہ لگدا ہے پھر پوچھن دی کادی لوڑ ہے جا جلدی نہ لے کے آ اما گئیاں جا کہنے نے آمنہ اپنے بیٹے نو رخصت کر الوداع کر اما آمنہ نے اپنے بیٹے یتیم محمد نو ایویں ہتھاں اندر اٹھا لیا گودی اندر لے کے کدی آپ دے رخساراں نو چم رہیاں کدی گلابی گلابی ہونٹاں تے بوسے دیندیاں نے کدی آپ دیاں موٹیاں موٹیاں سرمیلیاں اکھاں نو بوسے دیندیاں نے کدی آپ دی نادنین گردن تے بوسے دیندیاں کدی جناب ایویں میرے نبی سونے دیاں نرم تے ملائم خوشبودار ہتھیلیاں نو چمدیاں نے نالے کہندیاں نے ویکھی حلیمہ اینو یتیم نہ سمجھی اے میری کل کائنات میرا دل بند محمد ماتا یتیم سمجھ کے رواندی رہ جاویں ادا دادا سردار ہے سردار دوسریاں نالوں زیادہ نوازے گا وعدے موادے اما جان کہندیاں نے میں لے آئیاں خیمے چاہ کے پردے اندر ہو کے اپنے بیٹے دے ہونٹ چھاتی نہ لائے اما کہندیاں نے میری چھاتی دو ہو گئی سجا پاسا میرے بیٹے محمد نے پیتا کھبا پاسا منہ چ دیندی رہی سونے گھٹوی نہ بھریا مینوں گل سمجھ آ گئی ایدے اپنے بھائی عبداللہ دا حق چھڈ رہے نے اے جے سیرت اے ختم نبوت اے ویکھو اے دعوت اہل حدیث اپناؤ ختم نبوت دی سیرت نو اپناؤ نا کہ بھائی دا حق نہیں کھانا دودھ پیندیاں میرے نبی نے اپنی ماں دی گودی چ سبق پڑھایا ہے امتیو پرا دا حق نہیں کھائی دا نبی آیا جے بھائیاں دے حق بھائیاں تک پہنچان واسطے اے جے سبق یاد کرن والا جی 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 اما جان کہہ دیاں نے 2 سال دارسا 2 سال تقریباً میں دودھ پلایا بھول کے کدی کھبا پاسا منہ چ دے وی دیندی سونے کدی گھٹ وی نہیں بھریا ایڈے عادل منصف مزاج میرے پیارے پیغمبر اوہ پائیاں دے حق نہیں کھائی دے سونے اے نبی دی اے جے سیرت اے جے میرے نبی دا کردار اے جے گل سننے والی اللہ اکبر ایک مسئلہ ہے صرف بندہ اسی آج عید کر دیئے جنہیں لوگ بیٹھے ہیں کہ بھائی دا حق نہیں کھانا جیڑا کھا چکے وہ واپس لوٹانا ہے تے جیڑا اگو تو کسے دا کھانا نہیں لے اس ایک میرے نبی دی سنت دے اتے عمل ہو جائے تے پوری زمین ہی اللہ دی امن نال بھر جائے گی اللہ امن پر نہیں پوری زمین امن نال پر ہو جائے گی اگر میرے پیارے آقا دی اس بات تے عمل کر لیا جائے کہ پر آدھا حق نہیں کھانا کیوں جی لڑائیاں ایسے قتل و غارت ایسے چیز نالے نا دنیا آخر تے میں برباد ہے نا اللہ اکبر اللہ اللہ اماں جان کہنیاں نے واپسی دیاں تیاریاں خطیب دی تقریر دیاں بھی واپسی دیاں تیاریاں فوجی صاحب فوجی طاہر اور جناب دو میں ماشاءاللہ کے پیچھے بیٹھے میں تا کیا چلے گیا نہیں تو میں ہوں تقریر اور تسی اتھے ہی ہوتے چلو میں تھوڑی جی ہور کٹ کر لینا تقریر 200 منٹ کرنی سی ہوں 100 منٹ ہور کٹا لینا یعنی 200 منٹ دی بجائے 300 منٹ کر لینا ٹھیک ہے نا ہونتے راضی ہو نا اللہ اکبر اللہ اللہ ادھر ویکھنا ذرا واپسی دیاں تیاریاں ماں جان کہندیاں نے میں اپنے بیٹے محمد نو ایویں کپڑے اندر پا لیا موکا بول دے سن موکے چ پا لیا تواڈے علاقے جی وڈے لوگ کہندے نے موکا پتہ نہیں کہندے ہو کہ نہیں کپڑے چ پا لیا لنڈیڑے دے اندر پرانے زمانے چ رواج سی کہ لمبے سفراں دے وچ عورتاں انج پا کے نا کپڑیاں دے وچ بچیاں نو تے اس طرح مگر بن لیندیاں ایتھے گنڈ دے لیندیاں
تاکہ وزن جڑا ونڈیا جاتا تے انہاں نوں آسانی ہوئے گی، یعنی ہاں جی پہاڑ چکن واسطے سفر اندر آسانی رہے گی۔ اس طرح مگر مار لے آئے، ہن جناب اپنی سواری ہے نا جڑی مرضی، وال دی کھل خدا دا بندہ ہے، خدا دے بندے وہ نہ لاؤ تے پھر تے انج ہو جائے گا مردیاں طرح حساب ہو جانا ہے۔ ہاں جی ادھر ویکھنا سواری سی نا جڑی مرضی، کوئی معزز سواری دا نام لے لو، قیامت تھوڑی آنی ہے، اللہ اکبر وہ تے وقت تے ہی آئے گی جدوں آنی ہے۔ جی سواری ایویں جناب سواری نو اٹھانا چاہندے نے، چلانا چاہندے نے، ضد کر جاندی ہے، چلن دا نام نہیں لیندی، حارس چھمکا ماردا ہے لیکن سواری مسلسل ضد کر رہی ہے، پیچھے نو منہ کر کے کہندا ہے نی حلیمہ میری سواری کمزور ضرور ہے مگر ضدی نہیں ہے، کدی ضد نہیں کیتی، کدی جناب اڑیل جانور تے میرا ہے ہی نہیں کمزور اپنی جگہ تے، اے تے غیبی معاملہ لگدا ہے۔ بچے نو ذرا اگے کرے نا، ہے جی ادھروں آسماناں تو آواز آ رہی ہوئے گی، حارس ہن پچھے والیاں گلاں پیچھے رہ گئیاں، ایتھے اگے بالا ہے جنو انس و ملائک دا امام ہے۔ اللہ اکبر اللہ۔ اما جان کہنی میں رشک آیا کپڑے نو، پیارے محبوب اگے آئے، اگے ڈاچی میری اٹھ دی تے چھالا مار دی ہوئی دوڑ پیندی ہے، تیز گام پڑ گئی، ہوا نال گلاں کر دی جا رہی ہے، ہوا دے فراٹیاں دی آواز سن کے پہلے چلن والیاں دائیاں ایویں مڑ مڑ ویکھدیاں نے، مڑ کہندیاں نے نہیں لگ دی تے حلیمہ ہے، پھر کہندیاں نے چوڑا جا پہندا وہ 2 دن بعد آئے گی، آج کتھوں آ گئی؟ ہاں جی او نہیں پہنچ سکتی، نہیں لگ دی تے حلیمہ ہے۔ جدو اتنی دیر تک سواری چڑھائی کر آئی، قریب آئیاں تے کہندیاں نے، دائیاں کہندیاں اے تے واقعی حلیمہ چڑھائی کی تھی آندی ہے، کہندیاں نے حلیمہ آندی میری سواری تبدیل کر کے آ رہی ہے۔ اما جان کہندیاں نہیں سواری تے اوئے مگر سوار تبدیل ہے، سواری تے اوئے مگر سوار تبدیل ہے، ایویں جناب ہوا نال گلاں کر دی آ رہی ہے۔ اما جان کہندیاں میری سواری اوے ٹیکن لگی، دائیاں بولیاں کہندیاں نے آپس اندر نہیں دل دیاں دلے نہ رہ جان، دلاں دی ہواڑ کڈ لئیے، پوچھ لئیے اما کیوں حلیمہ کی ہو گیا ہونا؟ تے تے کسے شاعر نے آکھیا ہے اما جان نو دائیاں کہندیاں نے کیوں انلی تیز ڈاچی نو دوڑائی جانیے، کیڑی دنیا دی دولت کمائی جانیے، کیوں اینی تیز سواری نو دوڑائی جانیے، سانو دس لی حلیمہ ڈاچی کیوں نہیں رک دی، جویں روک دیے جویں روک لیے اوویں جاندی پیر پٹ دی، کیڑی چیز جڑی ساتھ تو چھپائی جانیے، کیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانیے۔ اما جان کہندیاں نے جنوں چھڈیا تساں نے یتیم جان کے، میں تے چک لیا جگ تو حسین جان کے، چن آملہ دا جھولی وچ پائی جانیاں، دائیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانیاں، دائیاں بولیاں کہندیاں نو ذرا ٹھہر جانی مکڑا دکھائی جاوینی، ساڑی ستی ہوئی قسمت جگائی جاوینی، کیڑی چیز جڑی ساتھ تو لکائی جانی ہے، کیوں اینی تیز سواری نو دوڑائی جانی ہے۔ اما جان کہندیاں نے میں کی دساں، میرے تو کی پوچھ دیاں، میں تے چن آمنہ دا لال آمنہ دا چولی وچ پائی جانیاں، تائیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانیاں، میں جہانہ دی رحمت چولی پائی جانیاں، میں جہانہ دی رحمت سینے لائی جانیاں، تائیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانیاں، میں تے اپنے نصیبہ نو پائی جانیاں، تائیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانیاں۔ اما جان کہندیاں نے ڈاچی دوڑ دیاں جا کے اپنے دروازے تے رکیے، جلدی نال نیچے اتریاں تے دروازے چ گزر دیا ہویا زور نال
تھپ مار کے آدیاں نی شیما دوڑ کر گیا ویکھ اللہ نے تینوں کیڈا سونا بیرا محمد عطا فرمایا ہے۔ شیما دوڑیاں آئیاں اپنے ویرے نو گودی اندر لے لیندیاں نے جڑیاں کدی جھولے اندر پا کے جھولا جھولاندیاں لمیاں عمراں دیاں دعاواں، کدی جناب گودی اندر لے کے لمیاں عمراں دیاں دعاواں۔ ان عربی دے جملیاں دا ترجمہ اپنی زبان اندر کیتا ہے میرے استاداں نے، او دا نام رکھے ہے شیما دی لوری۔ شیما دی تے قاری عبدالحفیظ نے جوڑی تے ادھے جملے میرے تو جڑ گئے۔ جوڑنا ہو رہے جڑنا ہو رہے نہیں سمجھتے تسی۔ جوڑنا تے ایک جدو چاون جوڑ لین قاری صاحب نو اللہ نے ملکہ عطا فرمایا، ساڈے چے نہیں کیوں جی اللہ دی دین ہے نا جنوں چاہے۔ اور جویں کردے نے کہندے نے ملا کرتے نہیں رتبے کبھی بازو کی قوت سے، ملا کرتے نہیں رتبے کبھی بازو کی قوت سے، یہ فیضان باری ہے جو ہو جاتا ہے قسمت سے۔ یہ اللہ تعالیٰ دی دین جنوں دے دے۔ ہاں وہ جملے تھوڑے جے جڑ گئے۔ اے جے شیما دی لوری، ٹھیک ہے۔ تے ہن میرا خیال ہے بس ایتھے کی بریک لگے، پھر تے میں انہاں دا شگرد کہلانے دا حقدار ہاں۔ تے جے سناواں تے پھر تے طالب علم ہی اوہی طالب علم، طالب علم اجے بھی ہاں، پھر شگرد صحیح نہیں بن سکدا جے میں لوری اگے سنا دیاں تے۔ کیوں جی نہیں اینج چڑھا کے نا استاد جی پھٹے تے چڑھا کے تھلو پھٹا کھچ دیندے نے، لٹ کے رہو ہیں دوبارہ انتظار کرو پھر ہیں۔ اس واسطے میرا خیال ہے آج خطیب ایشیا دی سنت عمل ہو ہی جائے، ایتھے کی رکھیے ہن دعا کریے آپاں ہاں، نہیں تے پھر تے عمل نہیں نہ ہوندا، پھر تے عمل اچھا پھر تے عمل نہیں ہو سکتا ہاں۔ حد ہوگی بھی یہ بندے نہیں کوئی پاوے انہوں نے گھنٹہ چلا دیو نا، انہوں نے آخر دی کوئی جناب کوئی رٹ لائی جانی۔ اچھا دین دی سلوری شیما، دو جملے سن لو چلو۔ دین دی سلوری شیما جھولا جھلا کے یا ربی اب قیلانا محمد فرما کے، جھولا جھلاندی نالے منگ دی دعاواں، اللہ اللہ اے دے ہی نام لکھ دے، اللہ اے دے ہی نام لکھ دے، میریاں سام مانے جوانی لمی عمر پاک دیندی سلوری شیما، بھیڑا جھلاون جھولے ویرے نے سج دے، بھیڑا نو ویر کنے پیارے نے لگ دے، شیما دا پیار دساں ذرا لوری سنا کے، او کیویں یا ربی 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 یا ربی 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 یا ربی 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 یا ربی ابقی لنا محمد، کہہ دو ذرا صلی اللہ علیہ وسلم، یا ربی ابقی لنا محمد فرما کے۔ شیما اپنی ویرے نو کلیجے نال لگا دیاں نے، عربی زبان دے جملے بول دیاں نے کہ ہاذا اشارہ قریب، ہاذا خلی لم تلد امی، نہیں رساں عربی دیاں کہندیاں نے میرا اے ویر مینوں بڑا ہی پیارا اے، بھاویں نہ مانے جمیا، ادھر ویکھو میرا اے ویر مینوں بڑا ہی پیارا اے، بھاویں نہ مانے جمیا پر تاویں ہمارا اے۔ ایتھے جملہ مفقود سی، ایدا کی مطلب استاداں دا لکھیا جملہ مینوں نہیں مل سکیا، میں آپ ہی جوڑ لا چھڑیا، میں کیا کھچ دی ڈوری ویرا کدی جھولے وچ پا کے، دیندی سلوری شیما اگے کہندی نے ولیس من نسل ابی وعمی، اب کینو کہندے اب باپ نو تے عام نہیں ماں نو امن ہوندا ہے۔ اگر کاریاں دا تے دوسرے لوگاں دا بھی تلفظ دا نہ سمجھ آوے پھر آنی بھی نہیں سمجھ قیامت تک ہے جی۔ امن حمزے نال جس الف تے زبر زیر پیش ہوئے
انہوں کاریاں دی زبان اندر ہاں جی حمزہ بول دے نے، حمزے نال امن ماں، عمن چچا، عین نال ہیں جی عمن ولیس من نسل ابی وعمی، ایدہ ترجمہ سنیا جے امن پور دے باسیو، پنڈی گیپ دے تشریف لانے والے ہو، دوستو علاقے دے دسنا بھلا انصاف ہویا یا نہیں ہویا کہ نسلوں نہ چاچے بابے شک نہ کائی، اسیں تے تامی جندڑی اے دے نہ لائی، لٹ لئی خدائی پیار اے دے نہ لا کے دیندی سی لوری شیما۔ اگے میں اپنے جذبات دا اظہار کیتا ہے، میں کہا شیما کی کہندیاں نے، کہندی اے شیما ویرے مل نہیں لب دے، مل نہیں لب دے، اے مینوں جو ویر ملیا اے فضل نے رب دے، دولت خدائی لبی ویرا جھولی وچ پا کے دیندی سی لوری شیما۔ اگے میں آگا شیما کہندیاں ہون گیاں، سورج نو مات کردہ چہرہ میرے ویر دا، کوئی نہ سانی دسدا میرے بدر منیر دا، دولت خدائی لٹی نظراں ویرے تے پا کے دیندی سی لوری شیما۔ اگے شیما کی کہندیاں نے ادھر ویکھیا جے کیسے انداز نال کہہ رہیاں نے، اللہ اکبر، کہندیاں والضحیٰ چہرہ بہنوں میرا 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 اے ویر جے، مینوں عطایا ویرا میرے رب قدیر جے، ایتھے میں لکھیا پائیاں نے دھما شیما، ویرا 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 فرما کے دیندی سی لوری شیما۔ اس وزن تے میں اپنے جذبات دا اظہار کر ماریا، میں کہا نبی محمد لوکو ساڈا اے پیر جے، نبی محمد نبی محمد نبی محمد نبی محمد لوکو ساڈا اے پیر جے، نبیاں دی لڑی وچوں موتی اخیر جے، پائیاں نے دھما کاری محمد محمد کہلا کے، لائیاں نے جھڑیاں کاری قرآن سنا کے دیندی سی لوری شیما۔ ایتے میں آکھا میرے یا اللہ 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 اللہ، میرے یا اللہ اے جو شیما دی لوری، تیرے یہاں بندیاں تیرے فضلوں ہی جوڑی۔ کیوں جی استاد شگردہ کمال نہیں، تیرے یہاں بندیاں تیرے فضلوں ہی جوڑی، ان کردائے منتاں کاری عرضاں سنا کے، کر لے قبول پھیرا رحمت دا پا کے، آکھو آمین۔ جیڑیاں بہنا ربا ربا ربا، جیڑیاں بہنا ربا ویراں تو ترسیاں، شیما دی لوری سن کے اکھاں نے برسیاں، اللہ انہاں نوں ویرے دیویں تو فضل فرما کے، کہہ دو آمین۔ جنہ دے ویر چھڑ کے بھینا پیاریاں، چھڑ گئے نہیں کہنا وزن کمی آ جاندی ہے، جنہ دے ویر چھڑ کے بھینا پیاریاں، جنت فردوس پہنچے مارو ڈاریاں، اللہ انہاں نوں صبر دیویں تو رحم فرما کے، آمین کہہ دو آمین۔ ہاں جی شیما دی لوری تیرے اس کاری سنائیے، میرے یہاں ویراں سبنا بار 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 سفارش فرمائیے، تائیوں تے تیرے کاری اج لوری سنائیے، ان لوری حلیمہ والی، ایک حلیمہ دی لوری، ہن لوری حلیمہ والی، تو انہوں والی نہیں آیا، اگو گل نو چلان دا سناواں گے پھر کدی آ کے،
ہاں تسی جے بول پیندے نا جاؤ سنا کے تے میں اج سنا کے ہی جانا سی تانوں نہیں ول لایا ہن سناواں گے آ کے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔ او یار پتہ ہی نہیں چلیا ولیو تسی ٹائم دا دسیا ہی نہیں، 9:30 بجے نالے کہندے سو اسی اپنا جلسے دا اختتام کرنا ہے، کیوں جی؟ ہاں جی فوجی سفیر صاحب تو تسی دسیا ہی نہیں، بھکھیا مارتا لوکاں نو اللہ دے بندے ہو کو گل کرن والی۔ ہاں اللہ اللہ اکبر، سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔ الحمدللہ رب العالمین والصلاۃ والسلام علی رسولہ الکریم، ربنا احفظنا من مصائب الدنیا والآخرہ۔ اللہ ساڈے گناہ تے غلطیاں معاف فرما، بیماراں نوں شفا دے دے اللہ، بے اولاداں نوں اولاد عطا فرما، جنہاں کولے دھیاں دھیاں اللہ بیٹے بھی عطا فرما، جنہاں کولے بیٹیاں بیٹے اللہ انہاں نوں عطا فرمائے نے، جنہاں کول اولاداں موجود نے اولاداں نوں نیک اور صالح بنا اللہ، ساڈیاں اولاداں نوں قیامت تک واسطے توحید تے قائم دائم رکھیں، مشرک پیدا نہ فرمائیں اللہ، اللہ اولاداں نوں نیک اور صالح اللہ نیک اور صالح بنائی رکھیں، تیرے دین تے خرچ کرنے والے اللہ پیدا فرماندہ ہی رہیں، انہاں دے رزق بداندہ رہیں، رزق ود جان ایمان کٹ جاندہ اللہ، پھر ایمان دیاں حفاظتاں بھی فرماندہ رہیں یا اللہ، میرے والدین سمیت میرے جناب محترم جناب فوجی سفیر دے ابا جان اللہ انہاں سمیت جنہ جنہ دے جو جو فوت ہوئے نے سارے نو بخش دے، سارے دے درجے بلند کر دے، یہ بہت ہی محبتہ رکھن والے لوگ ہو تساں، اتنی عقیدت تواڈے لوگاں اندر ویکھی، اتنا پیار ویکھیا، اللہ سونا اس پیار اور محبت دی وجہ کر کے اپنی رحمت نال اللہ سنو بخش دے وے، دنیا آخرت بہتر بنا دے وے، تواڈے اللہ رزق مال اندر آل اولاد اندر کھیتیاں باڑیاں فصلاں ڈنگراں گھوڑاں اللہ برکتاں ہی برکتاں نادر فرما، اللہ جو جو کام نے کاروبار نے اللہ انہاں چ برکتاں عطا فرما، جنہاں دا ذریعہ معاش بہت تنگ ہے، ہاتھ تنگ نے اللہ انہاں دے گھراں چ رزق دی فراخی فرما دے، اللہ سونیاں جڑے پریشان نے انہاں دی پریشانیاں دور فرما دے، مکتی مکائیے اللہ جو جو دلاں چ نیک ارادے نے سارے نے سارے ہی پورے فرما، اللہ جدوں تک زندہ رکھیں بڑی شان نال، اے کروڑاں دعاواں بھی پیچھے نے دے تو کروڑاں دعاواں دی ایک دعا اللہ جدوں تک زندہ رکھیں بڑی شان نال، مارے تے ماری پختہ ایمان نال، اللہ سونیا خاتمہ ایمان تے فرما، مرد ویلے کلمہ نصیب فرما، ربنا تقبل منا انک انت السمیع، اللہ اس مرکز نو رہندی دنیا تک آباد فرما، اللہ میرے جوہر صاحب دے ہیں جی مرکز مفتی الطاف الرحمن صاحب حفظہ اللہ تعالی، اے جناب قاری سجاد الرحمن صاحب انہاں دے مرکز نو اللہ دن دگنی رات چوگنی ترقی دے دے، نویں مرکز دی قاری صاحب اور اعلان کیتا ہے ماشاءاللہ بنیا ہے، اوتھے بچیاں نو اپنے قریب اداریاں چ بچیاں نو داخل کراؤ، ہیں جی جگہ تھوڑ جائے، اتنے مدرسے بن پاویں 100 اور بن جاوے اس علاقے چ، لیکن وہ جگہ تھوڑ جائے، اپنے بچیاں نو داخل کراؤ، دین والے پاسے رکھو، اللہ دی قسم اللہ دنیا بھی دے گا، کیونکہ محنتاں نال ملدی تے پھر تے تغاری چکن والے مزدوراں نو ملنی سی، تے بڑے بڑے لوگ جڑے 10-10 ہزار روپیہ دیہڑی دا لکھ روپیہ دیہڑی دا چھاپ دے نے، انہاں نوں تے ککھ نہیں ملنا، تے بھکھے مار جانے سن، یہ دولت دی تقسیم اللہ دی سونیا اللہ دیاں تقسیماں نے اس واسطے اپنی اولاداں نو دین پڑھاؤ تاکہ تسی مر جاؤ تواڈے جان تو بعد صدقہ جاریہ، کہندے سن سفیر صاحب قاری صاحب اے جلسے نو اسی انشاءاللہ پوری زندگی کوشش کران گے جاری اور ساری رکھیے، یہ انہاں دے اجر و ثواب دے اندر اضافہ ہوئے، یہ جلسے بھی جلسیاں تول نیک اولاد جڑا بھی کام کر دی تسی نماز پڑھو گے انہاں نوں ثواب پھر بھی ملے گا، کوئی نیکی دا کام کرو گے نیک اولاد صدقہ جاریہ ہوندی ہے، سونیاں اپنیاں اولاداں نوں نیک بناؤ، اپنی اولاداں نوں صالح بناؤ، انہاں دی تربیت کرو تاکہ صدقہ جاریہ بن جان، قیامت تک سلسلے چلدے رہن، سانو قبراں پیا نوں ثواب پہنچدا رہے، اللہ اپنی رحمت نال ساڈیاں نیک آرزواں اللہ سونیا پوریاں فرما، ربنا تقبل منا، اللہ جدوں تک زندہ رکھیں بڑی شان نال، مارے تے ماری پختہ ایمان نال، خاتمہ ایمان تے فرما، مرد ویلے کلمہ نصیب فرما۔